السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمده ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا منہم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ربنا وبعث فيهم رسولا منهم اے پروردگار ساڈے پالن والے اور بھیج دے انہاں دے اندر ایک رسول انہاں دے وچوں ہی یاتلو علیہم آیاتک تلاوت کرے او عظیم الشان رسول انہاں تے تیری آیتاں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ اور سکھلائے انہاں نو کتاب اور حکمت اور پاک کر دے انہاں نو انک انت العزیز الحکیم بے شک اللہ تیری ذاتی غالب حکمت والی ہے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد کریم علیہ الصلاۃ والسلام دی ذات بابرکات اللہ رب العالمین دی بابرکت کتاب پہلے پارے چوں تلاوت کیتی ہے سورت کا نام سورت البقرہ پارے اور سورت دے 15ویں رکوع چوں اللہ رب العالمین دی مقدس کتاب دی ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا اس مبارک آیت دے اندر اللہ رب العالمین نے اپنے عظیم الشان دو پیغمبراں دی دعا نو بیان فرمایا حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام انہاں دعا رب دے جلیل القدر نبیاں نے
باپ بیٹے نے مل کے کعبۃ اللہ دی تکمیل دے ٹائم تے جڑی دعا فرمائی سی نا، بڑی اہم ترین دعا جس کا تذکرہ اللہ رب العالمین نے مستقل طور پہ اس آیت کے اندر بیان فرمایا کہ مکہ معظمہ ساری دنیا نالوں افضل ترین جگہ، ساری کائنات دا مرکز، اسلام دا مرکز، اور پھر بیت اللہ دے اندر کھڑے ہو کے اس ویلے جدو رب دے گھر دی تعمیر مکمل ہو گئی ہے، حضرت ابراہیم اور اسماعیل علیہ السلام دے دل دے اندر بڑی خوشی سی اس ویلے کہ اج اساں نے اپنے رب دے حکم نو پورا کر دیتا ہے۔ اللہ رب العالمین نے جیڑی ذمہ داری سانو سونپی سی اج وہ پوری ہو گئی ہے، رب دا گھر بیت اللہ بن گیا۔ یہ کوئی عام گھر نہیں سی، عام مسجد نہیں، رب دی ذات نے او مسجد بنوائی ہے پوری کائنات دے اندر جس جیسی کوئی جگہ، جس جیسا مرتبہ مقام کسے اور جگہ نو، کسے اور مسجد نو نصیب نہیں ہو سکیا۔ اینی عظیم جگہ کہ جس مقام دے اتے بندہ ایک نماز پڑھے تے لکھ نماز دا ثواب رب عطا فرمائے۔ او گھر رب دا بنایا ہے، باپ بھی نبی، بیٹا بھی نبی، تے بیت اللہ دے اندر ہی موجود نے۔ اللہ دے گھر دی تعمیر مکمل کر کے رب اگے سوال کر رہے نے، کئی چیزاں دا سوال کیتا ہے، بڑیاں چیزاں اللہ دی ذات کولو اللہ دے دونوں نبیاں نے منگیاں، اور جو بھی منگیا رب کولو عظیم چیز ہی منگی ہے۔ اور اے جڑی دعا فرمائی ہے نا رب اگے کہ ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ انہاں دے اندر اپنا آخری پیغمبر پیدا فرما۔ حضرت ابراہیم علیہ السلام دے دل دے اندر اللہ رب العالمین دا او وعدہ جڑا رب العالمین نے عالم ارواح دے اندر لیا سی کہ میرے نبیو جدو تواڈی زندگی دے اندر میرا آخری پیغمبر اس کائنات دے اندر تشریف لے آوے، اللہ دی ذات نے وعدہ لیا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ رب العالمین نے فرمایا میرے نبیوں دی جماعت میں تانوں کتاب و حکمت دے دیواں، تواڈے سراں دی اتے تاج نبوت رکھ دیواں، ثم جاءکم رسول، پھر تواڈے کول میرا آخری پیغمبر آ جائے تو سارے نے میرے اس نبی دی ذات تے ایمان لے آنا ہے جدی زندگی دے اندر میرا آخری پیغمبر آ جائے، اس نبی دے اتے ایمان بھی لے آنا ہے، او دے نال تعاون بھی کرنا ہے۔ اللہ دی ذات نے او جڑا وعدہ لیا ہے پیارے خلیل علیہ السلام اس وعدے نو سامنے رکھ کے دعا کر رہے ہیں کہ ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ انہاں دے اندر انہاں دے وچوں ایک رسول پیدا فرما دے، یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ،
او پیغمبر انہاں دے اوتے تیریاں آیاتاں دی تلاوت کرے، انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے وے، وَيُزَكِّيهِمْ انہاں نو گناہاں تو پاک کر دے وے، انہاں نو برائیاں تو پاک کر دے وے، انہاں نو بت پرستیاں تو پاک کر دے وے، انہاں نو ہر برے کام تو پاک کر کے اللہ تیری سیدھی جنت دی راہ تے چلاوے۔ اے دعا اس واسطے کیتی ہے کہ ذہن دے اندر اوہی بات سی، اللہ جڑا وعدہ اس جگہ تے لیا، اللہ و نبی میرے اس بیٹے اسماعیل دی اولاد دے وچوں پیدا فرما دے۔ اسے واسطے امام الانبیاء علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے انا دعوت ابی ابراہیم و بشرا عیسیٰ، دنیا دے لوگوں میں اپنے ابا جان ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ دنیا دے آیا۔ میرے باپ خلیل الرحمن علیہ السلام نے ہوئی دعا کیتی ہے کہ ربنا وبعث فیہم رسولا منہم، حضرت ابراہیم علیہ السلام نے دعا فرمائی، آقا نے اعلان فرمایا انا دعوت ابی ابراہیم، میں اپنے ابا جان ابراہیم علیہ السلام دی دعا و بشرا عیسیٰ، اور میرے بارے دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے بشارت دیتی، خوشخبری سنائی، میں اس کائنات دے اندر ابراہیم علیہ السلام دی دعا تے اسم حضرت عیسیٰ علیہ السلام دی خوشخبری بن کے دنیا تے آیا۔ ادھر دعا ہوئی ہے، ادھر بشارت دیتی گئی۔ جناب عیسیٰ علیہ السلام نے قرآن کریم میں اس کا تذکرہ فرمایا، سورہ صف دے اندر رب العالمین نے بیان کیتا ہے، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد۔ جناب عیسیٰ علیہ السلام فرمان لگے، اب بنی اسرائیل میں تواڈی طرف اللہ دا رسول بن کے آیا، میں اپنے تو پہلیاں کتاباں دی تصدیق کرنا، میرے تو پہلے تورات زبور برحق نے، میرے تے رب نے انجیل نازل کیتی، اے بھی برحق کتاب ہے، وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، تے میں تانوں اے بھی خوشخبری سنانا، میرے تو بعد ایک رسول دنیا تے آئے گا جس کا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ حضرت عیسیٰ علیہ السلام نے ایک خوشخبری سنائی ہے کہ میرے تو بعد ایک رسول آئے گا جس کا نام احمد ہوئے گا۔ پیارے پیغمبر علیہ السلام دے کئی نام حدیث دے اندر ملتے ہیں، آقا دا نام محمد بھی ہے صلی اللہ علیہ وسلم، آقا دا نام احمد بھی ہے۔ یہ دو نام قرآن کریم نے بیان کیتے نے، احمد اور محمد، یہ ذاتی نام نے، باقی صفاتی نام کئی قرآن کریم دے اندر ملتے ہیں، حدیث پاک دے اندر بھی ملتے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ان لی اسماء، کہ میرے صحابہ کئی نام میرے رب نے رکھ دیتے ہیں، انا محمد انا احمد صلی اللہ علیہ وسلم، اے نام دو بڑے مشہور نام نے۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی ذات نے میرے اور بھی نام رکھے نے، انا الحاشر، آقا فرماتے نے رب نے میرا صفاتی نام حاشر بھی رکھ دیتا ہے۔
حاشر دا معنی کی ہے کہ الذی یحشر الناس علی قدمیہ، قیامت دا دن ہوئے گا رب ساری کائنات نو میرے قدماں دی اتے جمع کر دیں گے. ساری کائنات سارے نبیاں کولوں مایوس ہو کے میرے کول آ جائے گی تے میں رب دی عدالت دے اندر اللہ دے رسالے سجدے پا کے دعا کراں گا، اللہ اپنے بندیاں دا حساب شروع کر دے. آقا فرماتے نے میرا نام حاشر رب نے رکھیا ہے، وَأَنَا الْعَاقِبُ، اللہ دی ذات نے میرا نام عاقب بھی رکھیا ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا العاقب الذی لیس بعدہ نبی، عاقب او ہوندا جڑا رب دا آخری نبی بن کے آئے، ادوں بعد کوئی بھی نبی دنیا تے نہ آ سکے. ایک ختم نبوت دا تاج رب نے پہنایا ہے، عاقب جس تو بعد کوئی نبی نہیں، سب تو آخری آن والا نبی ہے. تے پیارے نبی نے فرمایا رب دی ذات نے میرا نام ماہی بھی رکھ دیتا ہے. کی مانا؟ آقا فرماتے نے الذی یمحو اللہ بالکفر، اللہ میری وجہ تو دنیا دے اتے میری ذریعے رب العالمین انی صفائی کر دیں گے جڑا دنیا دے اتے کفر پھیلیا ہوا ہے. دنیا دے اتے جڑیاں بے رارویاں پھیلیاں نے، دنیا دے اتے جنی گمراہی تے ضلالت پھیلی، اللہ ساری میری وجہ نال ختم کر دے گا. اے نام بیان کیتا ہے، ماہی پیغمبر علیہ السلام دا نام ہے جڑا کفر نو مٹا کے رکھ دے گا. اور آقا نے فرمایا اللہ دی ذات نے میرے تے نبیاں نو ختم کر دیتا ہے، مکمل کر دیتا ہے، میرے تو بعد کوئی نبی دنیا تے نہیں آئے گا. اور واقعتاً دیکھو آقا نے جڑا اپنا نام بیان کیتا نا انل ماہی، کہ رب دی ذات نے میرا نام ماہی رکھیا ہے. آپ دے جتنے نام نے انہاں تے انسان غور کرے نا، بڑیاں باتاں بڑیاں فضیلتاں سمجھ دے اندر آن گیا. محمد صلی اللہ علیہ وسلم، یہ معنی کی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دا معنی ہے جدی چار چفیرے و تعریف ہوئے، جدے اندر کوئی نقص نہ ہوئے، اینا پاک ہوئے، اینا متحر ہوئے کہ جدے وال کوئی انگلی اٹھا کے اے نہ کہہ سکے کہ اے دے اندر اے خوبی نہیں بلکہ خامی پائی جاندی ہے. جیڑی اینی پاکیزہ ذات ہے او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. ساری کائنات جدی تعریف کرے. اور واقعتاً پیارے پیغمبر علیہ السلام دی تعریف رب نے کیتی ہے، پیغمبر علیہ السلام دی تعریف فرشتیاں نے کیتی ہے، پیغمبر علیہ السلام دی تعریف پہلے نبیاں نے کیتی ہے، پیغمبر علیہ السلام دی تعریف سید الملائکہ جبریل امین علیہ السلام نے کیتی ہے، پیغمبر علیہ السلام دی تعریف تاریخ نو اٹھا کے دیکھ لو، دنیا دے درختہ نے کیتی ہے، دنیا دے پرندیاں نے کیتی ہے، اور دنیا دے اندر اے چلن پھرن والے جنگلی جانوراں تک رب دی ذات نے اپنے پیغمبر دی تعریف کروا دیتی ہے. او ذات انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم. احمد کا معنی کی ہے جڑا سب تو زیادہ رب دی تعریف کرنے والا ہے. پیغمبر علیہ السلام دی ذات اللہ رب العالمین دی اینی تعریف کیتی ہے، اینی تعریف کیتی ہے کہ ساری دنیا مل کے انہی تعریف نہیں کر سکتی. احمد دا معنی سب تو زیادہ رب دی تعریف کرنے والا. اور اے پیغمبر علیہ السلام دی صفت ہے، آپ دی خوبی ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دا کوئی لمحہ ایسا نہیں سی کہ جس لمحے دے اندر سونا نبی اپنے رب دی تعریف نہ کرتا ہوئے. اگر نبی علیہ السلام لیٹے نے پھر بھی رب دی تعریف کر رہے نے، سفر دی حالت دے اندر نے پھر بھی رب دی حمد و ثنا دے اندر نے، جنگ دی حالت دے اندر نے پھر بھی رب دی تعریف کر رہے نے. پیغمبر علیہ السلام اگر رات نو ستے نے کہ نبی دا دل جاگدا ہوندا ہے، ستے بھی اپنے خالق تے مالک دی تعریف ہی کرتے رہتے سن.
اور ذات دا نام ہے احمد، تے جڑا نام آپ نے بیان کیتا ان الماہی کہ میں میری وجہ نال اللہ دنیا تو کفر نو مٹا دے گا۔ اور دیکھ لو حضرت عیسیٰ علیہ السلام دے آسمانہ تے اٹھائے جان تو لے کے جناب عیسیٰ علیہ السلام دے دنیا تو جان تو لے کے نبی علیہ السلام تک دا جڑا دور ہے یہ تقریباً 650 سال دا دور ہے۔ 571 سال مورخین نے بیان کیتے ہیں کہ نبی علیہ السلام عیسیٰ علیہ السلام تو 650 سال بعد دنیا دے اتنے تشریف لے آئے نے۔ کوئی تاریخ دے اندر ایسا دور نہیں کہ کسے دور دے اندر نبی دے دنیا دے اتنے موجود نہ ہوندا اینا لمبا وقفہ ہو گئے، بلکہ اللہ رب العالمین نے ایک ایک وقت دے اندر کئی نبی دنیا تے بھیجے نے۔ ایک علاقے دے اندر ایک نبی، دوسرے علاقے دے اندر دوسرا نبی۔ اور تسی دیکھ لو جناب ابراہیم علیہ السلام اس ویلے اللہ دے نبی، شام دے علاقے دے اندر اسماعیل علیہ السلام، مکے دے علاقے دے اندر حضرت لوط علیہ السلام، سدوم دے علاقے دے اندر نبی، یعنی ایک وقت دے اندر کئی نبی دنیا دے اتنے تبلیغ کرتے رہے کہ دنیا نو گمراہی تو ہدایت وال لے آندا جائے۔ لیکن اللہ دی مرضی ویکھ لو کہ موسیٰ علیہ السلام نبی ایک دور دے اندر، ہارون علیہ السلام نبی اسے علاقے دے اندر، حضرت خضر علیہ السلام نبی دوسرے علاقے دے اندر، یعنی رب العالمین دے کئی نبی، یوشع بن نون بعد دے اندر نبی بنے اس علاقے دے اندر، متواتر دنیا دے اتے نبی موجود رہنے۔ لیکن رب دی ذات دا دیکھو کیسا ایک امتحان سی کہ جدو آخری پیغمبر علیہ السلام نو دنیا تے بھیجنا ہے، رب العالمین دی ذات نے تقریباً 650 سال دا عرصہ اے لوگ کائنات نو نبی تو خالی رکھے ہے۔ انی عرصے دے اندر کوئی نبی دنیا تے موجود نہیں، کوئی شریعت نہیں رہ گئی۔ اگر تورات موجود ہے یہودیاں نے بدل کے رکھ دیتی ہے، انجیل موجود ہے عیسائیوں نے بدل کے رکھ دیتی ہے، زبور موجود ہے انہوں تبدیل کر دیتا گیا ہے، اپنی مرضیاں کرتے ہیں، اپنی منمانیاں کرتے ہیں، اپنے آپ بالکل اللہ دے قانون تو آزاد سمجھ رہے ہیں۔ اے جڑا 650 سال دا عرصہ سی جناب عیسیٰ علیہ السلام تو بعد دنیا دی اتے اینی کوئی گمراہی چھا چکی سی جدا انسان سوچ بھی نہیں سکتا۔ اور بعض مورخین نے بیان کیتا ہے کہ دنیا دی اتے اللہ دی ذات نو اینا دنیا نے بلا دیتا سی کہ تسی دیکھ لو صحیح بخاری دے اندر بھی موجود ہے، پاک پیغمبر علیہ السلام جدو اعلان نبوت کیتا ہے، او بیت اللہ جس دا معمار بنان والا جناب ابراہیم تے اسماعیل علیہ السلام، اس گھر کعبۃ اللہ دے اندر 360 بت موجود نے، باقی تے باقی کعبے دے اندر رب دے گھر دے اندر آتے ہیں کہ رب اگے سجدے دی بجائے بت اگے آ کے چکتے ہیں۔ یہ کنا کو دنیا دے اتنے کفر چھا چکیا سی، گمراہی چھا چکی سی، ضلالت چھا چکی سی۔ ایسے عالم دے اندر کہ جدو گھر دے اندر بت وکھرا ہے، اور حتیٰ کہ بعض مورخین نے اتوں تک بیان کیتا ہے کہ دنیا دی آبادی نالوں دنیا دی اتنے بت بہت زیادہ سن، یعنی بعد نے بیان کیتا ہے کہ دنیا دے اتنے 33 کروڑ بت سی جڑا اس دور دے اندر پوجیا جاندہ سی جدو اللہ نے نبی علیہ السلام نو نبی بنا کے بھیجا، اور 4 کروڑ پوری دنیا دی آبادی، ٹھو جو کا بتی 8.25 بت تے رب ایک بندے دے حصے دے اندر آتے ہیں، اینا دنیا تے شرک پھیل چکیا سی۔
اللہ نے ایویں نہیں فرمایا ایمان والے اور رب نے تواڈے تے احسان کیتا ہے، واقعتاً احسان کیتا ہے کہ دنیا دی کی کیفیت ہے اس پونے 600 سال دے عرصے دے اندر نبی دنیا تے کوئی نہیں، جہڑیاں کتاباں سن کتاباں والے نے تبدیل کر دیتیاں تے نتیجہ کی نکلیا ہے؟ نہ باپ دا احترام، نہ ماں دا احترام، نہ بیٹی دا احترام، وڈے چھوٹے دے احترام ختم ہو گئے، برائی نو برائی نہیں سی سمجھیا جاندا بلکہ برائی نو فخر دے طور تے کیتا جاندا سی۔ تسی احادیث دا مطالعہ کر کے دیکھ لو، تاریخ نو پڑھ کے دیکھ لو کہ پاک پیغمبر علیہ السلام جس ویلے دنیا دے اوتے آ کے اعلان کیتا ہے تے رب دی ذات نے بات کہی ہے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ رب العالمین نے اپنا آخری پیغمبر جدو بھیجیا تے مکہ معظمہ دی حالت نو دیکھ لو، سکا باپ اپنی بیٹی نو پکڑ کے زمین دے اندر گڑا کھود کے زمین تے زندہ بیٹی دفن کر رہے ہیں۔ اے تو اگے کی ہو سکتا ہے کہ جیڑیاں اولاداں پریشانی دے ٹائم تے باپ ماں باپ دے کول آوندے، اوہی ماں باپ ان ظالم ہو چکے کہ اپنی نومولود بچی جنوں پکڑ کے زمین چ گڑا کھود کے اپنے ہاتھاں نال دفن کر رہے ہیں۔ اور تاریخ دس دی تفاسیر کوئی بھی تفسیر اٹھا لو، ایک کیفیت ہو گئی سی مکے دی، اپنی مترئی ماں نال نکاح کر لیندے، باپ فوت ہو گیا، سکی ماں نال تے نہیں، جڑی مترئی ماں ہوندی قرآن نے انہوں بھی سکی ماں دا درجہ دیتا ہے۔ تے جس معاشرے دے اندر مترئی ماں نال نکاح کر لے اور جس معاشرے دے اندر اپنی بیٹی سکی بیٹی پکڑ کے آپ باپ زمین دے اندر زندہ دفن کر دے، اور تے کیڑی بات ہو سکتی ہے؟ اور پھر بیت اللہ دا حج کر کے کٹھے ہو کے تے فخر نال بیان کرنا کہ میرے باپ نے اینے قتل کیتے، میرے باپ نے اینیاں غلط کاریاں کیتیاں۔ ایسے معاشرے دے اندر رب العالمین نے فرمایا میں اپنا رسول بھیجیا تے مومنو تواڈے تے احسان کیتا، تواڈے چوں ساری گندگی اٹھا کے باہر سٹ دیتی۔ تسی دیکھ لو نبی علیہ السلام دی صفت ہے، قرآن نے کیا ہے کہ میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام میں تانوں او کچھ عطا کیتا جڑا کسے نو عطا نہیں کیتا۔ آدم علیہ السلام تو بعد شیس علیہ السلام دا دور ہے، نوح علیہ السلام دا دور ہے، 950 سال دے اندر پیغمبر نوح علیہ السلام دے 84 بندے مسلمان ہوئے سن، 950 سال دی تبلیغ تے نبی علیہ السلام دا دور تبلیغی کنا ہے 23 سال، 40 سال دی عمر چ نبوت ملی ہے، 23 سال دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے اللہ رب العالمین دے دین نو دنیا دے کونے کونے تے غالب کر دیتا سی۔ اور مکہ جتھے کوئی سوچ بھی نہیں سکتا، اللہ دے نبی علیہ السلام نے ایسی تعلیم دیتی ہے، رب نے واقعتاً احسان فرمایا۔ اج رب دی ذات دا احسان ہے اسی مسلمان ہاں، پیغمبر علیہ السلام دے دین تے چل رہے ہیں۔ دیکھو نا جڑے معاشرے دے اندر بیٹی نو زندہ دفن کر رہے ہیں، ماں دا احترام کوئی نہیں، اج اسلام نے کیسے حق دیتے ہیں۔ پیارے نبی علیہ السلام آئے، آقا نے اعلان فرمایا اے جڑی بیٹی جنوں اپنے ہاتھاں نال زمین دے اندر دفن کر دیو، ظالم ہوئے تے جنت دا ٹکٹ رب نے بنا دیتا ہے۔ جڑی بیٹی اے دیتے زیادتیاں کر دیو، 30واں پارا اٹھا کے دیکھ لو، او دی تفسیر پڑھ لو، اللہ رب العالمین نے جدو نازل کیتا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ،
پاک پیغمبر علیہ السلام کو لینا لگ گئی لوگاں دیا، کوئی آ رہا ہے رب دے حبیبا قیامت دے دن جواب کی دیواں گے، میں اسلام تے قبول کر لواں، لیکن اللہ دی عدالت دے اندر اے جڑا سوال ہوئے گا دا جواب کون دے گا؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دس تے صحیح نہ کی کر بیٹھا ہے۔ ایک روایت دے اندر ایک آدمی آیا کہنے لگا آقا آ جڑے میرے ہاتھ نے میں نہ اپنے ہاتھاں نال 18 بیٹیاں اپنیاں تے برادری دیاں زمین چ زندہ دفن کیتیاں نے، ایسے لوگ بھی آئے نے۔ ایک روایت دے اندر ہے ایک آیا آقا میں مسلمان تے ہونا چاہنا لیکن میرا گناہ معاف ہوئے گا کہ نہیں؟ میں اپنے اینا ہتھاں دے نال 38 اپنی تے اپنی برادری دیا بیٹیاں نو زندہ زمین تے دفن کیتا ہے۔ رحمت للعالمین دے اندر بھی بڑے واقعات ملتے ہیں، ایسے معاشرے دے اندر پیارے نبی علیہ السلام نے فرمایا ظلم کر بیٹھے ہو، رب دا قانون ہے سچے دل نال توبہ کر لو، رب تانوں معاف کر دے گا، اسلام دے اندر داخل ہو جو، اسلام دی برکت نال تواڈے پچھلے گناہ رب معاف فرما دیں گے۔ اینا برکت والا دین تے تعلیم کیڑی دیتی ہے؟ اج بڑے بڑے اٹھتے نے جی اسلام نے سانو حق نہیں دیتے، بڑیاں بڑیاں بے حیا عورتاں جلوس کر دیا نے جی اسلام نے سانو حق نہیں دیتا، سانو مرداں دے برابر حق ملنے چاہیے نے۔ کدی اس دور نو تساں دیکھیا ہوندا تے کدے اے مطالبہ نہ کر رہیاں، اسلام نے کتنا بہترین حق دیتا ہے۔ اے بیٹی ہے چھوٹی ہے تے حدیث کے الفاظ نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یحنہا ولم یوسر ولدہ علیہا ادخلہ اللہ الجنہ۔ محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جنہوں رب نے ایک بیٹی دے دیتی انہوں بڑے پیار نال پالدا ہے، او دی خدمت کردا ہے، او دی صحیح تربیت کردا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اے دے بدلے چونو جنت عطا فرما دیں گے۔ اے حدیث ترمذی دے اندر بھی ہے۔ دوسری حدیث دے اندر کی فرمایا؟ آقا فرماتے نے اللہ دی ذات نے جنہوں 2 بیٹیاں عطا کیتیاں اینا دعا دی صحیح تربیت کیتی ہے، یا کا فرماتے نے بیٹیاں نہیں او اختین اے دے اتے 2 بھیناں دا اے دے سر تے بوجھ آ گیا ہے، 2 بھیناں دی ذمہ داری اے دے سر تے آ گئی۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ قیامت دے دن جویں 2 انگلیاں کٹھیاں نے جنت میں محمد علیہ السلام دا ساتھی بنے گا۔ کنی رب نے تواڈی عظمت رکھ دیتی ہے، بیٹی دی صورت دے اندر، ہمشیرہ دی صورت دے اندر رب نے کنا مقام دے دیتا ہے۔ تے جدوں پھر رب نے ماں دا درجہ دے دیتا ہے تے سونے نبی نے اعلان فرمایا اور سچے نبی دی زبان چو کلمات طیبات نکلے۔ آقا فرماتے نے ان الجنت تحت اقدام الامہات۔ اور کائنات دے لوگوں سوچو غور کرو اس بات دے اتے، او جنت جدی چھت رب دا عرش رب دی ذات نے او جنت ماں دے قدمہ چ رکھ دیتی ہے، ماں دی خدمت دے اندر ہے۔ کنا خوش نصیب انسان ہے جیڑا اپنی ماں دی خدمت کر کے رب کو جنت لے لوے، اور کتنا بد نصیب ہے جیڑا بندہ اپنے ماں باپ دیا نافرمانیاں کر کے رب نو راضی نہیں بلکہ ناراض کر کے جہنم دی طرف جا رہے ہیں۔ اللہ نے ایسے حالات دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھیجیا ہے۔ پیارے نبی علیہ السلام نے معاشرے دی تطہیر کیتی ہے، جو ضلالت سی بت پرستی ختم کیتی اور سود تے
اے لانتی کم دنیا تو ختم کیتا، ظلم زیادتیاں ختم کیتیاں، قتل و غارت ختم کیتی، اور جڑا اولاداں دا زندہ دفن کرنا سی اینو شریعت اسلامیہ نے ختم کیتا، اور صحیح حق ہر ایک دا اللہ رب العالمین نے عطا فرمایا۔ اللہ رب العالمین اسلام نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین پیارے پیغمبر علیہ السلام دی سیرت عمل دی توفیق عطا فرمائے۔ باقی انشاءاللہ آئندہ جمعے پیارے نبی علیہ السلام دی پیاری سیرت دا تذکرہ تفصیلاً اللہ دی توفیق نال آئے گا انشاءاللہ العزیز۔ اللہ سانو سونے نبی دی سونی سیرت دا پیروکار بنائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔